ਉਮਰ ਨਾਲ ਬੁਝੇ ਮੈਂ ਅੱਛਾ ਜਿਹੜੇ ਮੈਂ ਸੱਚੇ ਤੇ अच्छा होने एक गाल है कि आज मैं दायरा दाय कसी का मैं पढ़ता बिस्मिल्लाह के و ساری دنیا نے اے آکھیا کہ غائب دا علم سوا اللہ دے کوئی نہیں جاندا اللہ ہی ہے فلا یظہر علی غیبہ احدا کہیں ہے کوئی اپنے غائب تو آگاہ نہیں کریندا جے صلاح ہوے تے کئی میں گالی کراں تو بلا یظہر اللہ سائیں کہیں کو اپنے غیب تو آگاہ کریندا نہیں مگر کچھ مستثنا وی ہے نہیں گال تو اس تسنا نال ہے غیب تو مراد کیا ہے ملا نے کڈ ماری ان سورہ لقمان دیاں آیات ان کئی شکم مادر اچ بچی ہے یا بچہ ہے کوئی نہیں جاندا یہ غائب دا مطلب کی ہے شکم مادر اچ ایکو مفاتیح خمسہ دا نام ہے بارش کدا سی کل کیا کماسا ارض تموت مرنا کتھائیں اے کہیں کو پتہ نہیں سوا اللہ دے اے انہاں دا ایویں آکھاں باقی کچھ سمجھ آندی پئی ہے سبحان اللہ لیکن لفظ غیب دے اوتے توجہ نہیں کیتی گئی لفظ آندا ہے سماوات والارض زمینا اور آسمانا دا غیب واحد ہے سبحان اللہ سمجھ آ رہی ہے غائب غائب تی جمعی غیوب اگر آسمانہ دے غیوب غائب کچھ زیادہ غائب آسمانہ دے علیحدہ ہوئے نا زمینہ دے علیحدہ ہوئے نا تا ایڈ سائی ونیا کہ لفظ غائب قرآن شریف ہے 16 مرتبہ آئے چپ کر گئے سبحان اللہ غائب تو مراد اے نہیں بلکہ سورہ بقرہ دی پہلی آیت الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب یہ کتاب دے وچ کوئی شک نہیں ہے ہدایت ہے متقین دے واسطے متقین دی صفت کیا ہے کہ او ایمان گنانن غائب دے اوتے سبحان اللہ نال نال دے آو غائب دے تے ایمان گنانن امام صادق علیہ السلام تو کہے پوچھا آقا غائب تو مراد کیا ہے متقین تو مراد کیا ہے قال المتقون شیعت عاریہ متقین ہن سرکار دے شیعہ والغائب فہو الحجت الغائب علیہ السلام اور غائب ہن غائب تو مراد اے اللہ دا ذاتی غائب کون ہے او ہن ساڈے امام زمانہ رہ کیوں کہ انہاں دے بارے فرمائے نے فرمائے نے انہاں دی غائبت ہی غائبت یوسف انہاں دی غائبت جیڑی ہے یوسف دی غائبت دے واسطوں ہے اے بھی فرمان ہے سرکار سکے یوسف دی غائبت کیا ہے سکے پھرا نال اے بیٹھن روٹی کٹھے بیٹھے کھاندن گالیاں آپس وچ کرے دے بیٹھن سکے پھرا ان سنیا نہیں سکدے جی سکے پھرا
سجان نہیں سکتے انہا مطلب اے کہ اے اللہ دا او غیب ہے جے تی سکے بھی راو کواپ نہ جناوے سکے ہی نہیں سننے دے سبحان اللہ سبحان اللہ اللہ غائب وغیرہ اللہ غائب کوئی شریک نہیں ہر شخص اللہ دے علم دا کر نہیں سکتا مگر ان دے وچ استثناء ہے الا بما شاء لیکن جے کو چاہے اللہ دے علم دے محیط ہو وے او اللہ دے علم دے محیط ہو وے نے اللہ دا علم انہاں دا مصروف ہو وے نے او ظرف ہو وے نے ظرف کیا ہوندا ہے برتن دے وچ پانی جڑا برتن دے وچ آ گئے نا سی او مصروف ہے جڑا برتن ہے او ہے ظرف اتا ہے کہ ولا یحیطون بشیئ من علمہ الا بما شاء کہ کوئی احاطہ ظرف بن نہیں سکتا لیکن جے کو چاہن اے پاک خاندان تے اللہ دے علم دا ظرف ہے اے پاک خاندان اللہ دے علم دا ظرف ہے ہون اے ہے کہ اگر مظروف کو بدھاونا ہوگے مقدار مظروف دی بدھاونی ہوگے تو ظرف کو بدھاونا پوندے اگر اللہ دے علم کو محدود آکھو تتا انہ دے علم کو محدود آکھو جے اللہ دے علم کو لا محدود آکھو تو ہون دے احاطہ کرنا لے کوئی لا محدود سمجھو نا ایوے گالی گالی میرے ٹائم چنگا بھلا لگا دے میں قصیدے دے پاسے آ ونجا قصیدہ ای دفعہ جڑا ہے نا سہی اے میں ای دفعہ دیکھ ساں بھئی کتنے بندے تھا سمجھدار ہیں خاص طور تے شاعری نال دلچسپی رکھن والے او انہاں کو دساواں کہ ایک سنت ہوندی ہے سیاق العادات جتھے کافی سنائے ہیں سنائے بدائے نال تے سنیا جتھے کافی سنائے ہیں یعنی سنت رد الیج علی صدر علی الحش وغیرہ وغیرہ مستوی مقلوب فی فارق تار وغیرہ جتنے باقی سنائے ہیں انہاں دے وچو ہک ہے سیاق العادات سیاق العادات اوہ مطلب کیا ہوندا ہے کہ اونچ جڑے شعر دے وچ ہک دو ترے چار پانچ چھ ادب دی گنتی نال نال جلدی ونجے اوہ کو آدن سیاق العادات میری گل سمجھ آندی بھائی ہون گے قصیدے تے جڑا ہے نا قصیدہ ہے وے سنت وے سیاق العادات عنوان ای دا اے ہے کہ حضرت شاہ شمس دا غالباً شعر ہے جہدے وچ انہاں نے ایک حدیث دی دا ترجمہ کیتے تفسیر کیتی ہے وہ اے ہے کہ جیڑی کتاب دے وچ ذکر نہیں پاک خاندان دا اندھے بارے فرمائے ہیں لعنت برا کتاب و صاحب کتاب لعنت کر کتاب دیتے تھے اندھے لکھنا لیتے ہی نا ہون کے انہیں شیر لکھیا حدیث سے کئی سرکار دی اندھے مطابق میں کتاب آدھے دھارے ہم کتھائی نہ کتھائی میں کچھ دیکھ تکر داری ہے ہت گاڑے میں ریاضی دی کتاب جاتی جہندے بیٹھوں دیئے سہیں ہت دونے دونے چار
ਉਹਦੇ ਤਾਂ ਸਾਰੀਆਂ ਗਿਣਤੀਆਂ ਹੀ ਗਿਣਤੀਆਂ ਹੋਣ ਜਿਹੜੇ ਮੁੰਡਾ ਤੇ ਲਾਹ ਨੂੰ ਸੌ ਤੇ ਮਤੀ ਕਈ ਢਾਈ ਸੈਂਕੜਾ ਹਜ਼ਾਰ ਵਗੈਰਾ ਵਗੈਰਾ ਕਿੱਥੇ ਹੀ ਜਮਾ ਕਿੱਥੇ ਹੀ ਤਫਰੀਕ ਕਈ ਤਾਂ ਉਸਤਾਦ ਹੀ ਬੈਠੇ ਹੋ ਸਨ ਜਿਹੜੇ ਉਸਤਾਦ ਬੈਠੇ ਰਸ਼ੀਦ ਸਾਹਿਬ ਪਏ ਆਉਂਦੇ ਸਹੀ ਹੁਣ ਬਹਰਹਾਲ میں انہاں دے خاطر بلا تشریح نہیں کردا تو ستاں نہ تھی بول جی او دا کچھ دی بلا استاد اوئے سہی جو اے کتاب دا ذکر نہ ہوئے سرکار دا ذکر نہ ہوئے ہوں کتاب لکھن والے تے کتاب سمائے میں ہر کتاب دیکھا ذکر ہوئے سرکار دا مگر جہاں ویلے ریاضی الجبرے کو چاہتا میں کو کشن نظر ایک نے دودھ دودھ میں چاہتا ستوں نے یہ سارے ہوں دے ہوئے نہیں صاحب ایک جوانا در آندے تھے سولے دونے آنچے او حساب سارا یہ ہوئے میں آ کیا بھائی کتاب صاحب تر نال گفتگو میں کرنا چاہنا میں عمر سرکار دی حدیث سنیے تے انو تو ہی میں کو فارغ دستی پئی تے کول ہنسے لکھے کرن تے بھائی تے شاہ کوئی نہیں او آ کیا فتوا دے ون تو پہلے ٹھیک ہے تو قیمتی بندہ ہے مفتی نہیں واہ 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 فتوا دے ون تو پہلے دیوانی مانے اے سوچ گن کہ ہی علم دا موجد کون ہے کہتے آپ چاہتا ساکھے امیر کائنات ہی نہیں میرے خالق میں کہ بھائی تائیں یہ عجیب گال ہے تیرے وچ ذکر کوئی نہیں انہوں خالق تیرے ہو ذات ذکر تیرے چ نظر نہیں آتا وہ آ کے تیرے کو گنتی آدھی ہے میں کہ آدھی ہے وہ کہ سنا میں کہ ایک تو ترائے میں کہ گنتی ایک تو نہیں شروع تھی دی زیرو تو شروع تھی دی ہے صفر تو شروع تھی دی ہے میں کہ بھائی گال تیری صحیح ہے وہ آ کے تیرے کو یہ پتا ہے ایک کیویں بنتا ہے میں کہ نہیں وہ آکے دو نصف ملن تے ایک مکمل چلے ٹھیک ہے بہت اچھے واہ دو نصف ملن تے ایک مکمل تھی دے اے میں تیرے ذہن دی تھوڑی جی جمناسٹک کرواونی ہے کدی دے میں کہ بات بھی تے دیکھنی وچ لبتا نہیں وہ آکے میں تے کو بول دیاں نصف علی دے نصف محمد دو نصف جان واحد بناوے نصف محمد نصف جوڑے واحد بناوے نصف نصف محمد میں آخر بھی نصف نصف اے اے کیا کٹ باری ہوا کہتا نہیں سنے آ رہا والی یمن نورم واحد خالق سوال کیتا چلو سیٹاں دے وچ بھی ذکر مل گیا لیکن میں کوئی دسا کرے جو جمع تفریق ضرب تقسیم وغیرہ ان دے وچ بھی کوئی ہے ذکر یا کہنا ہوا کہ ہے چوڑا نہر کے تقسیم حاصل حاصل جمانہ بن بہترین
سمجھن دی کوشش تسا آپ کرے سو میں او کو آکیا اے اصول جتھا سرکار دا ذکر ہوسی اتھا غیر دا ضرور ہوندا اے وی ہوندا اے خیر و شر تو کو بتا ہر مقام تے برسر پیکار رہنیاں او آکیا میں تے کوئی نہیں دسائی ونیا لیکن سوچن دی تیری اپنی بات دے کئی چار سنگی چار سو بھی تو مطلب آدھے ہوئے نا پہلا نہ پتا چار سو بھی ہے ایسے یہ ڈھان بنائے ہوئے سمجھ آ گئی ہے نا کئی چار سو بھی لال میری آنکھوں چوڑا دے بل پڑو سائیں پی آئی دے وچ محاورے میں آکھیا بھائی کوئی تو مزید گال سناویں ہاں تیرے گال ہی بڑیاں پھاندیاں پڑیاں تو آکھے میری گال ہی سن ذرا جڑے جڑے میں محاورے استعمال کرا انہاں تے غور کرائی او آدھے تک اگر سارے وچ غلط فہمی پاتی ہے شخصیت پاتی ہے واہ کہے پاتی ہے او آدھے ملا حرامی کالا فتح ہے دلی دیوان کو حج نہیں کرے واہ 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 کیوں سچو ہے کہاں پہ آج کی توڑی سنے نا واہ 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 ملا حرامی کالا فتح ہے دلی دیوان کو حج نہیں کرے نئے اے دوتے صاحب آپ تکلیف کرو جنا چار روٹیاں چار پلیٹ محاورے ملا بڑا
فلانا بندہ کہیں کوئی کسے گننی ہوئے نا فلانا بندہ ای ویسی پانچ پانچ بندہ کریں دے اچھا دے کہ یا تھا نے رضی آپ کی کنے سے ای پانچ پکے سے وہاں میرے سمجھ آنے پہن بسم اللہ بسم اللہ وہاں دے آج یاری میں نال بہے ٹھیکڑی کرے تھا اور یا تہی بھی کا دکھائیے وہاں میرے سمجھ آنے پہن واہ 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 محاورے استعمال کر رہے ہیں جا پھر زمانہ پنجا تو پھر کے بج بج کرے دے نس پج پکے سی واہ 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 کیا بات مصرے چنگے ہاں سائیں چنگے جی دے ونے ہیں جا پھر زمانہ پنجا تو پھر کے بج بج کرے چار گیا محاورے بھی بسم اللہ
پڑھدا رہ گیا میدان کربلا دے وچ بارہ افراد او ہن جنہاں دا نام ہے عبداللہ آ گیا دین بسم اللہ اودی آخری قسط میں آج پیش کر بسم اللہ مختلف مجالس وچ دو دو ترے ترے کر کے تقریبا میں پڑھ آج میں مضمون پیش کرنا چاہنا عبداللہ بن مسلم بن اوس جا مسلم بن اوس جا کا ذکر سنیا ہے اتنے تک تو واقفیت ہے صاحب حدائق محمد بن نبی طالب تو روایت کریں اے آدن کہ میں میدان کربلا دے وچ موجود سبحان وقت ہوے ہاں میں تو کو شہادت جناب مسلم بن نوس جادی بھی سنواواں لیکن بڑا تھوڑا جہا ٹائم چلو میں باقی بل کہیں ملے تو کو سنا لے جتنا حصہ سنا کھڑسا ہوں تو سبق دوست تھی گیو او آدن میں نٹھے جڑے ویلے خیمے دے وچ مسلم بن نوس جا دی لاش پہنچی ہے اصحاب دے مستورات جمع تھے انہاں وین کرنے شروع کیتن امام مظلوم لاش کو خیمے دے وچ رکھ کے روانہ تھے خندق دے دروازے تے آ کھڑے یہ تو میں دسا چکا نا خندق دا بھی معلوم ہے آ کھڑن خندق دے دروازے دتے سرکار دی خیام دو کانڈے خندق دے دروازے دو موے محمد بن نبی طالب آدھے میں نٹھے اچانک خیمے دا لڑ اٹھے خیمے دا لڑ اٹھے میں نٹھے تو پنج سالاں دا ایک معصوم دوڑ کے پنج سال دا سانے دوڑ کے نکلے خیمے دے وچوں اے آدھے میں غور دے نالوں معصوم کو نٹھے اندے بدن دے ایک چھوٹی جی زرہ آراستہ آئی آدھے خوبصورت پیشانی دوتے خود ڈاڈا سونا لگتا فوجی لباس دے وچے ہاتھ دے وچ تلوار برہنہ تلوار بلند کر کے دوڑے سرکار خندق دے دروازے دے وچ کھڑے نے پاسے کو تھی کہ لنگھن لگے سرکار فرمیندن تو بالا اے معصوم تو واپس بالا اے دوڑے جو دیس ہے سرکار کو رکیندن اے رکیا نہیں ایدھے کی قدم تیز تیز چاونے شروع کی دن سرکار ابالے قدم چاہ کے گئے ایدھے موڑھیا کو لبنج پکڑے ایدھے موڑھیا کو لبنج پکڑے نے ایوے سرکار دو زانوں بہ گئے چہرے دے برابر چہرہ آئے دیکھ کے آدھن تو کہندہ پوترے ہاتھ بان کے عرض کرے دے آقا میں تمہارے غلام مسلم دا پوترے کن میں نے آقا غریب جو تھی گئے کربلا چاہ کے غریب جو تھی گئے ہو نصرت کرے نا تمہاری سرکار ہولے ہولے پہشانی تے بوسا دیتے سرد رخسار سرکار سرکار فرمین نو میرا تازہ یتیم جان اسار تو نہ من تیری والدہ ہن بیوہ ہوئیے اندی بیوگی دا واحد سہارا تو ہے میدان اچ نہ من زیرا کو یہ پکڑ کے آدھے میں کوئی اممہ پوائی زیرا کو پکڑ کے آدھے میں آپ پہ نہ آیا میں کو
اپنے سر تے آپ سجائے بسم اللہ سرکار فرمے نے تو دی بے وگی دا واحد سہارا ہے تو نواں میدان دے وچ جڑے سرکار کو بال دادا احساس دیوائے اپنی زیرا دا دامن پکڑ کے آتا ہے اے میں کوڑی دوائی اے لباس میرے بدن دتے امڑی موضوع کیتا ہے سرکار نے رخسارے چمنے شروع کیتے لیکن محمد بن نبی طالب آدھے میں ڈٹھے تھا بچے دیا نگاہی خیمے دوتے موٹا قیل سرکار رخسار چمدے ہوئے اندھی اکھی تو ڈٹھے اندھی نظرہ دے تاکو بھی بچڑے والے ڈٹھے نے خیمے دا لڑ ہٹ گیا ہوئے ضعیف مائے چہرے دے نقابے سر جھکا کے عرض کرے دی آقا مسلم دی امری میں کنوں ٹھیر کچھ قسمت آئی مسلم دی امری میں کنوں ٹھیر کچھ قسمت ہو سی ان کی قربانی منظور ہو گئی ان دے پتر دی قربانی منظور ہو گئی میں کو محروم پہ کریں دے ہو سرکار فرمیندن اے معصوم اے اکو کیوں بھیجے دیئے میدان دے وچ آدھی آقا جیڑا ماحول بن گئے میں چاہندی ہاں کہ کل آخر میں تا سائن دے متھے لگنا ہے تڑی پاس امڑی دے متھے کل میں لگنے اپنی پاس ہمشیر دی چادر دا واسطہ ہی میرے لال کو ٹھل دی ویڑی تے سوار کر سرکار جڑے ویلے فکرہ سنے سرکار پیشانی چمکیا دن فی امان اللہ جڑے لے اجازت ملی ہے اندی امڑی مسکرا دی ہوئی خیمے تو باہر یہ جھے لال توڑ کی مسکراونا وقت قلت ہوئے تو میں چھوڑے ماں بکو گھر تو باہر کیا تک آئینا آج پہلی دفعہ میدان اچ پہ بھیجے دی ہے حکم دیو تو میں ایدے نال کچھ تائیں لگی وجہ کچھ دسے سا تاکہ نصرت دا حق ادا کر سکے سرکار اجازت دیتی ہے اگو چھوٹا معصوم ہے حد دے وچ تلوار ہے پچھو ضعیف امڑی ہولے ہولے ضعیف امڑی ٹرتی آ دیئے ایک گال کیتی ہے صاحب ہدایت نے شعر لکھے وہ لکھتے ہیں بڑا نیز من کر دوائے رش کے ماں فداوے سرے شاہ فرزند شاہ میرا لال میں تو تک قربان کرن گی بھی میں دیا سرکار دیا خدمہ تو لیکن میرا لال یاد رکھ پہلی دفعہ جنگ تے ویندا پئے نصرت دے وچ کمی واقع نہ تھی گھبراویں نہیں ٹھیک ہے تو ترائے دہاڑیاں دا تسا ہے ٹھیک ہے تو ترائے دہاڑیاں دا تسا ہے اللہ تو ہی بھی میرا لال باپ حسین دی امڑی ہتھا نال تک داسر پلوے سی تک یہ تھوڑے جے زخمی لگ سن چنتا نہ کرے حسین دا بابا ہاں نال لے سی زخم حسین دا بابا ہاں نال لے سی میرا لال زخم اگر کوئی تیر تلوار دا کوئی بار ہو وجی فکر نہ کرے میرا لال فکر کرن دی ضرورت نہیں جڑے دے بابا تے آ کے رخسار چمسی دردی پھول دے خطرہ نہ کرے نال لا کے ٹرتے ہوئے آئیں ادن میں نے لال تو جنگ تے ویندا پئے تے کو ریجس پڑھن دا ڈا آندا ہے ہاتھ بن گیا تے میں کو نہیں اچھا مرائی ٹیبے تے کھڑسا
حملہ کرن تو پہلے ہر مجاہد رجز پڑھتا ہے تو رجز پڑھے میں کینے پڑھا اکے میں ٹبے تو آکسا اگو توں آکھے آخر میرا کام سن مجاہد ہیں کہ ذاکرہ ہے مطلب ہے بناوٹ دی بات نہیں عام ذاکرہ والی بلکہ میں یہ دسا رہا ہوں اور رزق بن سے نا کیا ہے کہ جڑے ملے میدان دے وچ چھوٹا جیا معصوم تلوار برآمد کر کے آ کھڑے ماں کس رزق پر امڑی دے روک کے دیکھنا شروع دسا کیا پڑا انہیں اکھی وسن شروع تھائیں رو کے آدھی آخ امیری حسینہ ونے مل امیر امیری حسینہ سرور فواد بشیر النظیر علی سیدہ طاہرہ مولد ہے فحل تعلمون لہو من نظیر کوئی ہوئے تائیدہ جواب پیش کرو میں آلی حسین دے ویر دا نوکارا ہوں سادے سردار ہیں میں انہ دا غلام آ جڑے تائیدار انبیاء دے جگر دا میوائے جہندی پاک امڑی ملکہ دو جہان ہے اگر کوئی نہ دا جواب تا پیش کرو ماں آکھویں دی گئی ہے چھوٹے چھوٹے ہوٹ ہل دے رہے ہیں ہولے ہولے آدھا رہے ہیں حسینی سمجھا دی بھئی رجز پڑھتے تاریخ دسے دیئے وقت بہت زیادہ چاہیے اچھا میں تھوڑا جائے چلاوا مزید اس کے بعد میں جانا وقت کہیں ملے پر تاریخ دسے دیئے کہ چھوٹا جیا معصوم ہولے ہولے ساڈی کیا دے حل میں مبادر کوئی ہمت نہ لڑا نہ لا حل میں مبادر دی جڑے ویلے متھم گئی آواز تپ دی ہوئی لو دے وچ تیر دی ہوئی دشمنہ دے کنا تک پہنچیے دیکھ کے رون دیا نو سائن تیری مختصر فوج دے جذبات تو صدق تیری مختصر فوج دے جذبات تو صدق کے دو منٹ کھڑے انہوں عقیدت دی دیوی آواز دیتی ہے او شہادت دا معصوم فرشتہ انہوں کو بل چیلنج کر حل حل میں مبادر جنہیں پہلے دوسری دفعہ چیلنج کیتے اے محمد بن ابی طالب ایک بھائی جان بڑے عجیب جنگا حل کرے دے محمد بن ابی طالب آتے میں اون والے لکھے کہ معصوم دے زرد چہرے دے ہوتے جلال دی ہلکی ہلکی سرخی جڑے ویلے معصومیت نال آر لیے قیامت معصوم دے زرد چہرے دے ہوتے معصومیت آتے جلال دی سرخی دا امتزاج کوئی جنگ کرن نہیں آیا مقابلے دے وچ کوئی جنگ کرن جڑے دے کوئی نہیں آیا امڑی آواز بھی تیس مرہ لال ہون آپ حملہ کر شیرہ دے گو کونہ دے آپ حملہ کر تاریخ دسین دیئے کوئی ظالم کو جڑویلن چہرے پہ نظر کریں دہا پیار آوے دہا ظلم تے جڑنا ہی میں کمرہ کے لئے مجلس پور باش شکرہ